لو میریو سنگیو، شوق کرو تسی، شوق کرو، شوق کرو، شوق کرو تسی سویرے سویرے اج۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شوق کرو تسی۔ جناب عالی، تسی آکھو گے، ایہہ ماموں پاکستانی ایہہ کیہڑیاں کیہڑیاں آئٹماں رکھدا اے؟ شوق کرو، کبوتر ہلے نیں گھر دے پکے۔ ماشاءاللہ، ایہہ تکو، سدھا ڈنڈے اپر، سدھا ڈنڈے اپر بابا جی، اگے پچھے جانا ای نہیں نا اوہناں نے۔ کبوتر رکھے نیں، شوق اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ایہہ بچہ جے، ایہہ بچہ جے، ماشاءاللہ، ایہہ تکو، ماشاءاللہ، رونقاں لگ گئیاں نیں ماموں پاکستانی نے، ماشاءاللہ۔ رونق، ایہہ ساڈے جیہڑے دو بیبی نکلے نا، ماشاءاللہ، ایہہ تہانوں دکھانے آں۔ ایہہ تکو، ایہہ تکو سنگیو، ایہہ تکو کتنے وڈے ہو گئے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ ساڈے نویں بیبی ہیں، نویں انڈے وی آ گئے۔ او نو! لو جی، ایہہ تکو سرکار انٹریاں، ماشاءاللہ۔ ایہہ نواں انڈا آؤنا شروع ہو گیا جی۔ جیہڑے بچے نکلے نا، ایہہ اوہناں دے ماں پیو نے نواں انڈا وی دے چھڑیا جی، بالیاں نویاں۔ تے بابا جی، فیر تسی نہ آکھو کہ ماموں پاکستانی نے سانوں کوئی شوق نہیں کرائے۔ اسی کر لینے آں ہن پہلاں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ، آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو، ایہی شوق جے، ایہی زندگی جے، ایہی ماحول مینوں پسند جے۔ تک لو، ککڑ پھرنے نیں سرکار، کبوتر ساڈے آ کجھ بیٹھے جے، کجھ پرواز کر گئے نیں، کو اپر بیٹھے آ جے۔ تے تہانوں دسنا واں، شاید نظر آون تہانوں کہ بھئی دو تن اپر چڑھ گئے جے اڈنے واسطے۔ کتھے غائب ہو گئے نیں؟ ایہہ اکدم ای جیہڑا نا ایہناں دی پرواز اچی ہو جاندی۔ ایہہ تکو، ایہہ نظر آئے گا تہانوں، ایہہ اک ایہہ جے، تے جیہڑا جے نا اک ہور وی ایتھے جے کدھرے۔ تے ایہی سرکار ماحول جے سارا، ایہی بہترین کلچر جے۔ سویرے سویرے آ کے پرندے کھولو، ککڑ کھولو نا، تے اک دل نوں بڑی تازگی اور بڑی خوشی محسوس ہوندی اے۔ میں تہانوں صحیح دس رہیا۔ تے ایہہ تکو، آ وی گئے جے۔ ایہہ تے ایہناں نے پروازاں، جانا ایہناں کدھرے نہیں، کیونکہ ایہناں ایتھے، آہ دوآ وی آ لگا جے، تکو۔ ایہناں نے اپنی مرضی نال ایتھے اڈنا بہنا اے۔ ایہہ ماحول نہیں اے کہ بھئی جیہڑا اے اسی اڈانا زبردستی نسخے دے کے، نہ، نہ، نہ۔ اپنے شوق نال اڈدے نیں، دل فریش کردے نیں، اپنا وی، ساڈا وی۔ تے ایہی زندگی دا ماحول جے۔ لوکی دوائیاں دے کے، ٹیکے لا کے اڈاندے نیں، اوہ چیز غلط اے، اوہ چیز نہیں ہونی چاہیدی۔ تے باقی جیہڑا جے اللہ پاک خیر کرے۔ اج جیہڑی اے نا ویڈیو بڑی انٹرسٹنگ ہوئے گی کہ ماموں ساڈے جیہڑے جادے ہوندے نیں نا، جتھے اسی اک وار گئے ساں اوہناں دے گھر دی مبارک دین، اوہ ماشاءاللہ ساری فیملی جیہڑی اے نا گئے سن عمریاں تے، تے کزن میرے وی دو، اوہناں دیاں سسٹراں وی، مامیاں میریاں وی، تے اوہ ساری فیملی عمریاں تے گئی سی۔ تے اوہ تقریباً 3-4 دن ہو گئے نیں، آ چکے نیں۔ پر اسی جمعے the wait کر رہے ساں، جمعہ آوے تے فیر جاواں گے انشاءاللہ۔ تے اج اللہ خیر کیتی، اسی جاواں گے، اوہناں نوں مبارکباد پیش کراں گے۔ تے دیکھو ہن کس ٹائم جانے آں، سیکنڈ ٹائم ای جاواں گے انشاءاللہ تعالیٰ۔ تے باقی جیہڑا جے تکو نظارے، سبحان اللہ۔ تے کہہ سارے پہنچ جائے جے وطناں نوں، ایہہ کیا اپر آ کے بہہ گیا بنیرے تے۔ ایہی زندگی جے، ایہی ماحول جے سارا، سمجھ لگی جے؟ تے باقی ٹھیک اے، جیہڑا انشاءاللہ تعالیٰ اسی ہن طوطیاں نوں لنگر پانی دیویے، اوہناں نے وازے پہ وازے ماردے نیں، وازے تے وازے پہ ماردے نیں کہ بھئی مالک ساڈا کدھر ٹر گیا۔ میں کہیا ٹینشن نہ لوو، ایتھے ای آں میں، ذرا کبوتراں دی ذرا رونق تک رہیا ہاں صبح صبح۔ تے باقی انشاءاللہ تعالیٰ ہن تہانوں اسی ریڈی ہو کے جیہڑا نکلاں گے تے فیر تہانوں ملاں گے انشاءاللہ۔ شوق کرو تسی، شوق کرو سنگیو، شوق کرو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 3 hours later. میرے سنگیو، تہانوں آکھیا سی نا کہ انشاءاللہ ملاں گے۔ ہن اسی جلے انشاءاللہ عمرے دی مبارکباد دینے واسطے ریڈی ہوواں گے۔ وسیم صاحب کول پچھنے آں، ریڈی نیں؟ وسیم صاحب ریڈی ہو؟ اسی ریڈی آں۔ لو جی، لو جی، وسیم صاحب ریڈی سنگیو، تے ماموں پاکستانی وی ریڈی اے، چیک کر سکدے تسی، فیر نہ آکھیو کہ ماموں پاکستانی ریڈی نہیں اے۔ اسی فل تیار آں، دیکھ لو کہ ساڈی لکنگ کیسی لگ رہی اے ماشاءاللہ۔ تے بس سبحان صاحب گئے نیں ہار لین واسطے، ہار لین گیا اور وائس لے کے آؤندا ہار، تے فیر انشاءاللہ تعالیٰ اسی اپنا سفر رواں دواں کرنے، تے فیر انشاءاللہ تعالیٰ اوتھے چل کے تہانوں دکھانے آں۔ نال نال تسی جڑے رہو، چینل نوں سبسکرائب کرو، تہانوں آکھیا ویلی ویلی۔ تے باقی انشاءاللہ دیکھو کہ کیا ماحول ہوندا اے۔ لو you ہو گیا، اسی ریڈی تیاری چ، فل تیاری چ جی۔ بس اویس نے آؤنا تے فیر اسی نکل پینا اے۔ A few moments later. میریو مترو تے سنگیو، پھل وی آ گئے نیں گلاب دے، ہار وی آ گئے نیں تے بوتلاں دا ڈالا وی آ گیا۔ اویس صاحب چیزاں ساریاں کٹھیاں کر کے لے آئے نیں تے ہن اسی نکلن لگے آں۔ چیزاں تے تہانوں دکھا چھوڑیاں ساریاں، تے باقی انشاءاللہ ہن اوتھے چل کے ملاقات کرنے آں۔ 2 hours later. لو میرے سنگیو بیلیو، انتظار دیاں گھڑیاں ہو گئیاں نیں ختم۔ اسی پہنچ آئے آں ماموں دے گھر، جتھے تہانوں دسیا سی۔ تے ایہہ دیکھ لو ماشاءاللہ ساڈے بہت ہی پیارے کزن، ٹھیک ہے، اک چوہدری دلاور صاحب تے ایہہ چوہدری دانش صاحب، جاندے ہووو گے۔ تے سرکار ایہہ ماشاءاللہ عمرے دی سعادت حاصل کر کے آئے نیں تے اسی ایہناں نوں مبارکباد پیش کرن آئے آں۔ تے سرکار ہن تکو، ایہناں نوں اسی اپنیاں محبتاں نال نوازاں گے۔ تے میں کہیا کیوں نہ تہاڈے نال وی شیئر کیتا جائے، سنگیاں بیلیاں نال۔ السلام علیکم جناب۔ جناب، بہت بہت مبارک ہوئے سرکار۔ تے اللہ پاک تہانوں جلد توں جلد فیر لے کے جائے مدینے وچ۔ کہندے نیں جیہڑا اک وار ہو کے آؤندا نا، اوہنوں بار بار ساڈے توں زیادہ طلب ہوندی ہے۔ اوہ کہندے نیں کہ اسی واپس کیوں آئے آں؟ تے جناب، بہت مبارکاں ہون جناب چوہدری صاحب تہانوں۔ تے ہن ادھر ساڈے سرکار چوہدری دلاور صاحب، ماشاءاللہ۔ السلام علیکم۔ مبارک ہووے جناب، بہت بہت مبارک ہووے۔ تے اللہ پاک تہانوں ہن حج کروائے، حاجی بنائے، پکا حاجی، پکا حاجی بنائے اللہ پاک تہانوں۔ تے جناب جیہڑا ہے، کی کہندے نیں، ایہہ ساڈے کزن، بہت پیارے کزن ماشاءاللہ۔ تے تہانوں دسیا سی تے دیکھ لو، اسی پہنچ آئے آں مبارکباد دین واسطے۔ ایتھے رونقاں لگیاں ہن، بندے آ رہے نیں، جا رہے نیں، کہندے نیں میلہ لگیا اے، سمجھ لگی جے؟ تے جناب، بہت بہت جناب تہانوں ساریاں نوں اگین اک وار فیر مبارک ہووے۔ تے تشریف رکھو جناب۔ بس دعا کرو کہ ہن اسی وی جلد توں جلد پہنچیے سنگیو، کیونکہ ایہہ ایسی جگہ جتھے ہر انسان چاہندا کہ میں جاواں۔ ایہہ کیوں چوہدری صاحب، تسی تے خیر ہن آئے نا، کہندے نیں اسی تے بنا دیکھے ہی ایہہ طلب کر رہے آں، تسی تے دیکھ آئے او اکھاں نال۔ تے دیکھ لو ماشاءاللہ ساڈے چوہدری سلیم۔ جتھے اک واری بندہ جاندا، اوتھے بار بار جان۔ ہاں جی، ایہی گل جی، ایہی گل جی۔ ایہہ بڑیاں سعادت دیاں گلاں، مقدراں دیاں گلاں۔ تے جناب وی جیہڑا ہے، ایہہ دیکھ لو کہ بھئی سارے جیہڑا ہے ایہناں نوں ہار پائے جا رہے نیں، مبارکباداں دتیاں جا رہیاں نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے لو جناب، ایہہ وسیم صاحب ساڈے ماشاءاللہ اپنیاں محبتاں دا اظہار کر رہے نیں۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے رونقاں لگیاں جناب، ماشاءاللہ۔ بس مقدراں والے، ساڈے واسطے وی دعا کرو، اسی تے ایہناں کول دعا کروا رہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، دیکھو سارے اپنیاں اپنیاں محبتاں نال نواز رہے ایہناں نوں۔ تے اللہ پاک سب تے کرم فرمائے، تے جیہڑے گئے نیں اللہ اوہناں نوں دوبارہ کھڑے، تے جیہڑے نہیں گئے رب اوہناں نوں وی لے کے جائے۔ تے سرکار، ایہہ جے ساری ماحول تے تہانوں اسی دکھا چھڑیا ماشاءاللہ۔ تے اسی تہاڈے واسطے دعا کرنے، سارے بھین بھراواں واسطے جیہڑے نہیں گئے، اللہ اوہناں نوں لے کے جائے، کیونکہ اوہ جگہ ایسی ہے مکے مدینے والی جتھے ہر انسان دی خواہش ہوندی ہے کہ اسی جانا ہی جانا ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تے جناب، جیہڑا جے باقی ہن جیہڑا چوہدری دلاور صاحب نیں، ایہناں دا اک چھوٹا جیہا ڈیرا ہے جتھے ایہناں نے بکریاں شکریاں، ککڑ تے اوہ بطخاں رکھیاں، تے تہانوں اوہ وی شوق کروانے آں۔ 2 hours later. لو ہاں جناب، ایہہ ساڈے چوہدری دلاور صاحب دی حویلی، جتھے ایہناں نے اپنے جانور شانور رکھے نیں، شوق رکھیا ہے۔ ایہہ ساڈے وسیم صاحب نال نیں جناب، تے اسی اندر چلنے آں ہن بلا تاخیر، تے تہانوں ایہناں دا ڈیرا دکھانے آں، فارم جتھے ماحول ایہناں بنایا ماشاءاللہ، VIP ماحول۔ ایہہ کھانا شانا لے کے آئے چوہدری صاحب ایہناں دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ، شوق کرو۔ ماشاءاللہ جی۔ ایہہ چوہدری صاحب، ایہہ بکریاں ساریاں؟ ایہہ نر ہے۔ اچھا، ایہہ نر ہے۔ ایہہ ترے بکریاں نیں، اوہ بکری ہے۔ ایہہ بچہ دتا سی ایس بکری نے۔ ایہہ والا، ایہہ ایس بکری دا بچہ جی جناب، ایہہ والا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ لو جی، ماشاءاللہ، 1 مہینے دا بچہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اوہ بطخاں تکو نا جی، اوہ تے میرے پیراں نوں چنگا پیا۔ اوئے، اوئے، ایہہ تکو جی، ایہہ تکو، ایہہ تکو ایہناں دے کم۔ اوہ کیا کر رہی ہو؟ ابے، ابے، ادھر کیا ملے گا تمہیں؟ ابے، میرے پاؤں میں کیا؟ او بابا جی، ایہہ تے مینوں ویڈیو نہیں بنان دین لگیاں۔ او یار، یہ کیا میرے مگر لگا دیا ہے؟ ایہہ تکو جی، ایہہ تے میرے مگر پے گئی جی، میرے پیراں نوں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، وسیم صاحب انجوائے کر رہے نیں۔ ایہہ تک لو، تے میں تہانوں اندروں دکھانا جی، میں تے چوہدری صاحب۔ نواں بندہ نے تک لیا، تک لیا۔ مینوں نہیں مارنا۔ اوہ تکو جی، ایہہ تے میرے مگر ہی پے کے مینوں آہندی ویڈیو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جدوں اسی آنے آں وچ، تے ایس طرح دے سانوں تحفے لبھدے رہندے نیں۔ ماشاءاللہ، ایہہ تکو جی انڈا، سبحان اللہ۔ واہ جی واہ، ایہہ جے دیسی ماحول سارا، قسم لے لو چوہدری صاحب۔ ایہہ ساڈے چوہدری دلاور صاحب دا، جنہاں دا تہانوں دسیا سی نا، سنگیو بیلیو، جنہاں دا تہانوں دسیا سی، چھت دے اوپر وزٹ کرایا سی گوٹ فارم، تساں لوکاں بڑا پسند کیتا سی۔ ایہہ انہاں نے چھت توں انہاں نے حویلی دے وچ ٹرانسفر کر دتا ہے شوق ماشاءاللہ اپنا۔ ایہہ تکو، تے مینوں بہت پسند آیا جی ماشاءاللہ۔ ایہہ کیمرے شیمرے لگے نیں، تک لو۔ ایہہ اس بکری دا بچہ جیہدا تہانوں دودھ نہیں سی پلایا۔ جی ہاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ وسیم صاحب، کیسا لگا تہانوں ماحول؟ بہت ودھیا لگا جی، بہت پیارا لگا ماحول انہاں دا۔ ماشاءاللہ۔ اصل کچی جگہ تے سارا کجھ ہوندا ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ حویلی ہے ماشاءاللہ پیاری۔ بس شوق دا پورا ساتھ شاتھ سنبھالیا ہویا ہے۔ مشکل وقت۔ ماشاءاللہ۔ لیکن آسانیاں بڑیاں نیں۔ چوہدری صاحب، اجے باہر رہن دیو 2 منٹ۔ ذرا ایہہ ماحول دکھان دے لوکاں دوستاں نوں۔ تے باقی ایہہ دیکھو جی، تہانوں دکھا چھاں، شکر۔ بچہ سی میرا، ہن مطلب کہ نا، ہن مساں جوان ہویا ہویا تے دو دند ہو گئے مساں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ سنگیو، ایہہ جے ساڈا فارم، امید کرنا کہ تہانوں پسند آئے گا۔ بطخ نے میری بڑی اوکھی جان چھوڑی جے، میرے مگر پے گئی سی جے۔ اوہ والی جیہڑی وسیم کول کھلوتی ہے، میرے مگر ہی پے گئی سی۔ تے جناب عالی کہ وی جیہڑا جے ایہہ ککڑیاں دیکھو، مرغیاں، اوہ خیر ہے، خیر ہے۔ ماشاءاللہ جی، بہترین ماحول ہے الحمدللہ۔ ایہہ جیہڑیاں نا، ایہہ میریاں نیاں چ بہہ گئی ہے، مینوں کوئی کم نہیں پئی کرن دیندی۔ تے باقی امید کرنا کہ تہانوں، چک ماردی ہے بابا جی پیراں اپر بڑے ڈاڈھے۔ تے باقی امید کرنا کہ تہانوں میری ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ امید کرنا تہانوں ویڈیو پسند آئی ہووے گی۔ جے ایہو جیہی ویڈیو تہانوں پسند آئیاں تے ضرور کمنٹس دسیو، فیر تہانوں اسی انشاءاللہ ہور مزے مزے دے فارم دکھاں گے انشاءاللہ۔